تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ تہاڈے در توں یا لجپال نبی، خالی اج تائیں ولیا ای کوئی نہیں۔ سبحان اللہ۔ آدم توں لے کے عیسیٰ تائیں تہاڈی شان نوں رلیا ای کوئی نہیں۔ اور تہاڈی لکھ دانش تعریف لوے، وس قلم دا چلیا ای کوئی نہیں۔ اللہ پاک زمین دے ٹکڑے تے تہاڈے نام دا گھلیا ای کوئی نہیں۔ کیا کہنے۔ استاد صاحب، توجہ لیندے ہوئے جی کہ سکھ سگھنے بخت نویکلے ڈھائے۔ سکھ سگھنے بخت نویکلے ڈھائے، ہوئی جگ تے ٹھاٹھ اچیری۔ انج خیر نوازی حیدر نوں، اس عرب دے راٹھ اچیری۔ واہ، واہ، واہ۔ سکھ سگھنے بخت نویکلے ڈھائے، ہوئی جگ تے ٹھاٹھ اچیری۔ انج خیر نوازی حیدر نوں، اس عرب دے راٹھ اچیری۔ تے پڑ سجیا لیکھ دا پڑ مگروں، ہوئی مخلص ہاٹھ اچیری۔ لگی یاری نال اچیریاں دے، میری ہوئی چوکاٹھ اچیری۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ میری ہوئی چوکاٹھ۔ آمد دے حوالے نال تے شعر کہ ایہہ کس مٹھڑے دی آمد ہے۔ واہ۔ ایہہ کس مٹھڑے دی آمد ہے، ہوا نوں چاند چڑھیا ہے۔ واہ، واہ، واہ۔ ایہہ کس مٹھڑے دی آمد ہے، ہائے، ہائے۔ ہوا نوں چاند چڑھیا ہے۔ پیا عرش بریں سجدہ ہے، خدا نوں چاند۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ یار، کیا کہنے یار۔ واہ، دوبارہ۔ کس مٹھڑے دی آمد ہے؟ ایہہ کس مٹھڑے دی آمد ہے، ہوا نوں چاند چڑھیا ہے۔ ہائے، ہائے۔ پیا عرش بریں سجدہ ہے، خدا نوں چاند چڑھیا ہے۔ ہائے، ہائے۔ عطاواں دا ہے در کھلیا، سخاواں دا ہے در کھلیا۔ واہ۔ سنیندی پئی ہے ہر ہک دی دعا نوں چاند چڑھیا۔ واہ۔ سنیندی پئی ہے ہر ہک دی دعا نوں چاند چڑھیا ہے۔ اور شاعر حضرات توجہ کریسن کہ قرآن دا مڈھ خدا بنیا ہے تے شاعری دا آغاز ہویا۔ واہ۔ قرآن دا مڈھ خدا بنیا ہے تے شاعری دا آغاز ہویا ہے۔ لکھیندی پئی ہے آقا دی ثنا نوں چاند چڑھیا ہے۔ واہ۔ ہے سجیا دھی دے سر اتے تے بن گئی مان ماواں دا۔ بے شک۔ ہے سجیا دھی دے سر اتے، علیحدہ گل ہے۔ ہے سجیا دھی دے سر اتے تے بن گئی مان ماواں دا۔ اے پلو ناز کیتا ہے ردا نوں چاند چڑھیا ہے۔ اے پلو ناز کیتا ہے ردا نوں چاند چڑھیا۔ استاد جی، ساڈے وچ اک رسم ہے، بچہ پیدا ہووے تاں اس دا عقیقہ کیتا جاندا ہے۔ اس نوں پنجابی وچ جمنا آہندے، جمنا کرنا ہے۔ اور میرے سوہنے نبی دا جمنا ہے، میں توجہ نہیں کر سکے، ابو طالب دا ویہڑا ہے تے جمنا ہے محمد دا۔ ابو طالب دا ویہڑا ہے۔ ابو طالب دا ویہڑا ہے تے جمنا ہے محمد دا۔ کئی سو اٹھ ونڈیندے پین، سخا نوں چاند چڑھیا ہے۔ اور استاد شاعر توں معذرت کردے ہوئے، میں حیدر لکھ لیا ہے سہرا نبی سوہنے دا انج کر کے جو سارے شاعر حیراں ہن، عطا نوں چاند چڑھیا۔ واہ، واہ۔ واہ بھائی واہ، بہت۔